لکڑی والے توں ادھر آ جا بس۔ قاسم علی، کدھر گیا؟ ساڈے واسطے بڑی خوشی دی خبر آ۔ آہو۔ بھلا کی کریے فیر؟ نہ ویچیے، چیک کرا لئیے فیر ہن۔ آہو۔ ایہہ نواں جی یا پاتا میں۔ صبح صبح the time آ تے مرغیاں ویکھو ساریاں آس لا کے ایس طرح باہر نوں کھڑیاں نیں کہ کیہڑی گھڑی دروازہ کھلے تے اسیں باہر نکلیے۔ خالی ایہہ تنے نہیں سلاہ نال کھڑیاں، پچھے وی ویکھو پورا ٹولا کھڑا اے ایہناں دے۔ میں ایتھوں انج کر کے دروازہ کھولنا ای آ تے ایہناں نے بھج کے آؤنا کہ اسیں باہر چلیے۔ ادھر سارے ایسے آساں دے نال ای کھڑے آ۔ تے ماشاءاللہ کالا مرغا وی اج بانگاں دے رہیا، اللہ کرے تے اوہ فٹ ہو گیا تے اک دفعہ چیک کراں گا نا مرغی چھڈ کے۔ ہاں جی، السلام علیکم، کی حال اے میرے ویراں بھراواں دا؟ سارے امید کردے آں ٹھیک ٹھاک ہون گے۔ ہادی کہندا ہوندا موبائل پھڑ کے، کی حال اے میرے ویراں بھراواں دا؟ میں وی کی حال اے میرے ویراں بھراواں دا۔ تے لو جی، کردے دوستو اج دے ولاگ دا آغاز۔ تے ماشاءاللہ میں کہندا جس طرح تہانوں کافی بہتر سی، اج ربوں ویکھو موسم وی بڑا ٹھنڈا سیگا تے میں کہیا ٹھنڈے موسم دا فائدہ چکیے، چلیے جناب چکن لے کے تے اوہنوں پائیے، اللہ کرے کھا جاوے۔ ہاں جی ملکہ جی، سناؤ کی حال نیں؟ ٹھیک ٹھاک او؟ ویکھ لو موسم اج کداں بدل ای بدل ہوئے ہر پاسے۔ اوہ وی بھونکن لگ پئی۔ خوشبو ساریاں نوں چڑھ گئی اے، خوشبو ایہنوں وی چڑھ گئی اے، خوشبو ایہنوں وی چڑھ گئی تے وی میرے مگر مگر چھالاں مارن لگی۔ آ جا۔ لو جی، ریگنر اندر ستا پیا جی۔ تے ماڑا جیہا سٹینڈ لایا ہویا نیں، ٹھیک اے، کجھ قدر نہیں، ماڑا جیہا نہیں لایا بھائی، ماڑا جیہا نہیں لایا، ایتھے ای ماڑا جیہا نظر آیا مینوں، اوہ پرات لے کے بھائی جی صحیح کیتا اے، پوٹی یعنی ٹھیک کیتی ہوئی اے۔ جانور اک کھاوے، دوسرا صحیح کڈھے، ایہہ اوہدے صحت مند ہون دی نشانی ہوندی تے ایہنے پوٹی بالکل ہضم کر کے صحیح کیتی ہوئی اے۔ چلو ہن ایہنوں چکن پا کے دیکھدے آں جی کی کردا وا۔ پہلے کیج دی صفائی کر لئیے، فیر ایہنوں چکن پانے آں۔ ہالے چکن رکھیا ای اے تے چکن دا اک امیدوار ہور آ گیا۔ میں شاپر ٹنگ دتا، دیکھیو کاں کیویں اڈ کے پہنچدا ایہناں دے اتے ہن ایہناں تے۔ میں جی جنہاں نوں کیج واش کیتا آ، کاں آیا کتے، اوہنے حملہ کیتا تے دڑال شاپر ڈگ گیا تھلے۔ ٹھیک اے جی، تے اونی دیر نوں بھائی ریگنر صاحب ہونی وی آپے باہر نکل آئے۔ کدھر گئے؟ آہ دیکھو، اپنے سابقہ کیج ول جا رہیا۔ ریگنر ادھر آ، ریگنر ادھر آ، ادھر آ۔ اوہنوں وی نہ بیمار کریں۔ ادھر آ، ادھر، ادھر آ۔ آ جا، آ جا، آ جا، آ جا۔ ریگنر، آ جا، آ جا، آ جا، آ جا۔ میں کہاں تھوڑا تھوڑا ای سٹارٹ کردے آں۔ اودن میں ادھا کلو پائیا کے لے کے آیا، اودن میں ادھا کلو لیا کے پایا تے ایہنے الٹی کر کے ادھا کڈھ دتا باہر۔ سارے کھڈے چ اینی سمیل آ رہی سی، میں کہیا فیر نہ کتے اوہدے نال ڈسٹرب ہو جاوے۔ اودھر نہیں جانا، اودھر نہیں جانا، اودھر نہیں جانا۔ ریگنر، آ جا، آ جا، آ جا، آ جا۔ لکڑی والے توں ادھر آ جا بس۔ لو جی، ماشاءاللہ، آپے ای لگا جے کھان۔ اور دوڑ چلا سی پرے، پرلے پاسے نوں۔ مساں میں ایہنوں پھڑیا وی نہیں تے کھان دے لالچ دے نال ایہنوں میں ڈکیا۔ میں کہیا کھان دے لالچ نال ڈکیا جاوے ذرا۔ ڈی ورمنگ کیتی نا، ایہناں دا ہور پیٹ صاف ہونا وا تے ایہنے کھان دی تمنا ہور شروع ہو جانی اے۔ اللہ کرے بس کھاندا رہوے، دعا کرو تے انشاءاللہ اپنی محنت رنگ لے آئے گی۔ اللہ پاک نے ایہنوں تندرستی دتی تے انشاءاللہ دیکھو دناں سیٹ ہو جائے گا۔ بس پائیا کو کھلایا تاکہ نا ہضم وی کر لوے، کیونکہ اک دن چ تے ایہنے شیر بن نہیں جانا، ٹائم لگنا ایہنوں۔ تہانوں پتہ ای اے فیر بیماری آؤندی، سیانے کہندے ہوندے بیماری آؤندی ہوندی گھوڑے دی چال تے جاندی ہوندی جوں دی ٹور۔ تے ہن جوں دی ٹور ظاہری گل آہستہ آہستہ سیٹ ہوئے گی نا، تے اس کر کے بہتر ایہی اے کہ اپنا دھیان نال، دھیان نال، دھیان نال اپنی مرضی نال نکلیا باہر موسم ٹھنڈا کر کے۔ تے میں وی کہندا کوئی 10 کو منٹ پھر لوے ادھر ای، اودھر نہیں جانا ہیگا، ادھر پھردا رہوے بھاویں۔ لتاں لتاں کھل جان گیاں نا، بہہ بہہ کے وی ذرا جانور اک جاندا ہیگا۔ ویرو، مینوں تاں لگدا اللہ نے کرم کر تا، ایہدی اکھ بچ گئی۔ اگے میں دانے سٹے تے خود ای کھاندا پیا۔ دیکھ، آہ دیکھ، میں دانے سٹے نے، خود ای کھانے۔ میں منہ تے ماردا پیا کہ میں اک ہتھ نال ڈرایا وی اے، ویکھیا سائیڈ توں ڈراواں گا تے ڈردا وی اے۔ آہ ویکھو، ایہہ ڈر کے پرے چلا گیا۔ مینوں لگدا اللہ کرے ایہدی اکھ بچ گئی اے۔ ویسے تکلیف نالے بند کیتی تاں ایداں کردا۔ جیہڑی مرغی اودھر آنڈے دیندی سی نا کمرے دے وچ، اوہ جدوں میں آیا واں، اوہ اج اندر ای تاڑی سی، کیونکہ بارش بڑی ہوئی اے، اوہ ادھر ای رہ گئی غلطی دے نال۔ تے اوہنے دوسریاں مرغیاں جگہ تے انڈا نہیں دتا، اوہنے آہ ندھرے انڈا دتا پدھرے روڈ دے اتے۔ اوہنے کہیا، "آہ پیا ای انڈا چک۔" تے انڈا وی ایڈا کو دتا جڈی کو کبوتری دیندی اے۔ کچن the waste لیا کے پایا سیگا، اوہنوں لگے کھان۔ کچھ مرغیاں باہر پھردیاں، اوہ وی لڑیاں سیگیاں آپس دے وچ۔ اوئے آ جا، آ جا چٹیا، اندر آ جا، اندر آ جا، اندر آ جا، اندر آ جا، باہر نہ جائیں، اندر آ جا۔ چل ایدھر پچھے۔ تسی باہر چلے گئے، میں تہانوں کتھے گھیردا رہنا۔ چل، چل، چل۔ مرغی آن لگی۔ آ جا، آ جا، آ جا۔ شاباش، چلو۔ ویری گڈ ہو گیا۔ اندر آ گیا سارا ای ہن۔ ایتھے کو وی دیندی ہوندی انڈا، اوندا تے کوئی نہیں پیا۔ ٹوکری چ ای دیکھنا پینا۔ مینوں تے لگدا ایہنے ویسے ای کڑک مار لیا۔ آہو، ایہنے کڑک مار لیا، ایہنوں میں بٹھا دینا جیہڑے انڈے ہیگے۔ لو جی، کبوتر نے ماشاءاللہ ویکھو کنے سلیقے دے نال بورے دے اُتے انڈے دتے، تھلے نہیں دتے۔ مینوں ایہہ سیگا، میں ویکھن لگا، میں کہیا شاید کتے بارش پئی، اندر پانی پونی آیا ہووے، کبوتر دے انڈے کتے بھج نہ گئے ہون۔ باقی اللہ دے حکم نال بالکل سیف انڈے پئے نیں، ویکھو۔ اک جیہڑا دوسرا اے اپنا قاصد، قاصد نے ایتھے انڈے دتے ہوئے آ۔ ایہنوں وی کافی دن ہو گیا میرے خیال انڈے دتے نوں۔ ایہدے نال دا نر تے مر گیا سیگا، اوہ کتی نے مار دتا سی بندیا نے۔ تے لے، اوہ تیرا بھلا جے۔ اک انڈا مرغی دا مل کے بیٹھا، مرغی ایتھے انڈا دے کے گئی ہوئی۔ واہ تیرے صدقے، مرغی دا انڈا وی لبھ گیا، نہ میں چکدا تے ایہنے تھلے رہنا سی پیا ہویا۔ اک مرغی دا انڈا ایتھے آ تے باقی ایتھے تے انڈا کوئی نہیں نظر آ رہیا۔ ہن تسی آپ انصاف کرو، ایس انڈے دا چھوٹے دا وی تے کبوتراں دا وی۔ نہیں، کبوتراں دا بہتا چھوٹا یار، ایہہ ٹھیک اے، کچھ تے وڈا ای ایہدے نالوں۔ ہاں جی، بڑا چکڑ چکڑ کیتا پیا، تیرا بھلا جے۔ اچھا، مینوں لگدا اوہ اتھوں چھت بھانویں چوندی رہی آ، نشان جیہا آیا اے نا، چکڑ چکڑ ہویا۔ پر اک بچہ کدھر گیا؟ اک، دو، تن تے پورے نیں چار پنج۔ اک آہ کھڑا سی کالا، نھیرے چ نظر ای نہیں آیا۔ ماشاءاللہ پورے نیں پنج دے پنج ای بچے۔ اور ٹھیک آ، فٹ نیں سارے۔ ایہہ لڑی دوسری مرغی دے نال اج فیر لڑ لڑ کے نا اونج ای برا حال ہویا پیا، مرن والی ہو گئی لڑ لڑ کے۔ بہت لڑدی اے مرغی۔ تے آہ پیو پت دوویں اندر بیٹھے آ تے پت ہونی ویکھو تے دانیاں دے وچ ای بیٹھا کیتیاں ہوئیاں۔ مرغا ایتھے بیٹھا آرام دے نال۔ ویرو، مینوں تاں بڑا شک پیندا کہ انشاءاللہ ہو جائے گا سیٹ۔ اکھ کھول لے گا، ہن تے روشنی پئی اے، ویسے روشنی دا کر کے جیہڑا نا اکھ بند کیتی اے۔ تے باقی اللہ کرے آہ چوچا ای پل جائے تے ایہہ وی سونے تے سہاگا ہو جانا۔ لو جی، بارش دیاں چھٹیاں تے ڈاگ فوڈ تے وی پے گئیاں جے۔ ہاں، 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 آ جا، آ جا، لے، کھا لا، آ لے۔ دیکھدا اندر آ کے کچی کھاندی کہ نہیں، کچی مزہ دے کے ڈرائی جیہڑی آ۔ ہاں جی، ہاں جی، ہاں جی، شاباش، ویری گڈ، ویری گڈ، کیا بات ہے۔ ایدھر آؤ ذرا، ہن اودھر کدھر چلے گئے؟ ایدھر آؤ ذرا۔ ہاں، شاباش، ویری گڈ، ویری گڈ۔ اج موسم ٹھنڈا تے جانور وی ویکھو کڈے خوش ہو کے کھا پی رہے۔ میں کہیا تھوڑی جیہی بھیندی اے ذرا، نرم ہو جائے گی۔ ایہہ ایداں دی ہو جانی، ویکھیو، ہیں، جداں دی آہ نرم ہوئی نا بھجی ہوئی، ایداں نرم ہو جانی اے۔ فیر ایہناں نوں پاواں گا بچیاں، اجے تھوڑی آ، تھوڑی جیہی ہور پا لئیے ذرا نال۔ اللہ کرے ہن چکن دا قیمہ شیمہ وی سٹارٹ کراں گے۔ دیکھو دناں چ انشاءاللہ بچے بہتر ہو جان گے۔ لو جی ویرو، حاجی نے سانوں نویں یب چ پا تا، چیک کرو ذرا۔ مینوں نہیں حاجی لگدی اوداں، ہیں؟ لگدی آ۔ لگدی اے؟ آہو۔ ویکھو، پاؤ لمیاں نوں ذرا۔ یار میں اگلے دیہاڑے ویکھی اے، پتا نہیں مہینہ سارا، مہینے تے ویسے جنے نال وال آ گلٹرن ہونی تے پتا لگ جانا سیگا۔ ہاں تاں چک لتاں ماڑیاں ذرا۔ اگے نالوں ویسے صحت مند تے ہوئی ہوئی اے، باقی ہلے کوئی نہیں پتا۔ فیر کی کریے؟ فیر نہ ویچیے، چیک کرا لئیے فیر ہن۔ ایہہ نواں جی یب پا تا، میں تے نہیں، یقین کر اج ویڈیو لاؤنی سی میں، موسم بڑا چنگا۔ چیک کرا لو۔ ہیں؟ چیک کرا لو۔ الٹراساؤنڈ کرا لئیے۔ مینوں تاں دن وی نہیں یاد لے، مینوں چھڈی نہیں کنے دن ہو گئے۔ اندازہ اینا ہیگا وا کہ میں پچھلے مہینے 25-26 تریک نوں لے کے آیا سیگا۔ 10 دن کڈھ لے۔ یعنی تقریباً ایہنوں مہینہ ہو گیا وا، اینے کو دن ایہدے نال پھردی رہی۔ اج ہو گئی آ 6 تریک تے ایہہ تقریباً اپنا لا لا، ہاں، 5-7 دن کڈھ لئیے، فیر 35 دن ہو جان گے۔ دناں دا وی نہیں نا یاد کنے دن ہو گئے، کیونکہ اسی کیہڑا ہتھیں کرائی اے۔ اک دفعہ الٹراساؤنڈ کرا لئیے۔ حاجی نے جی غور کیتا، کہندا جدوں میں پہلے دن ویکھی سیگی تے مینوں، کیونکہ میں ڈیلی ویکھدا، مینوں نہیں پتا لگدا۔ ایہنے کہیا جی بھائی مینوں لگ رہیا وا کہ اینے دناں بعد ایہہ جانور جیہڑا نا راضی ہو رہیا وا۔ 15 تریک نوں چیک کرا لئی۔ 15 تریک نوں چیک کرا لا، 10 تریک نوں کراواں گے چیک، 10 یا 11 تریک نوں۔ 15 توں پہلے پہلے چلو چیک کرا لاں گے، فیر شام جا کے الٹراساؤنڈ کرا لاں گے، جیہڑا ذہن چ شک آ نکل جائے گا۔ حاجی نے جدوں خوشخبری سنائی، میں غور ای نہیں کیتا۔ جو پہلے اودھر نوں جا ہویا تاں پہلے لے جا۔ جے پہلے لے جاواں گا، پتا لگ جانا، جے ہوئی تے اللہ خیر کرے، ٹائم نہیں پتا لگ جانا ہیگا۔ بہرحال نا، آہ چیز معلوم وی کردی پئی حاجی، سائیڈاں والی وکھیاں جیہڑیاں نیں نا، ہے نا؟ بھکھی آ ہن ایہہ کہ نہیں؟ اوہ یار، بھاویں بھکھی آ، فیر وی پیٹ دی نا اوہ لٹک جیہا پن جیہڑا نا اوہ محسوس ہو رہیا وا۔ چلو اللہ کرے جے رہ گئی ہوئی تاں کیا ای بات اے۔ اسی کوئی ریگنار دے بچے ویکھ لاں گے، ریگنار نوں تھوڑی جیہی خوشخبری سنا لاں۔ ہلے خوشخبری نہیں گی، ہلے شک شبہ چل رہیا۔ ریگنار پترا بھلا جی۔ ماشاءاللہ جی ماشاءاللہ، کیا باتاں نیں۔ میں کہیا سجنا خوش کر چھڈیا جے۔ کیا بات آ، ایتھے اندر وڑ کے بیٹھا بھائی۔ سانوں شک پے رہیا کہ توں پاپا بننے والا۔ بہرحال اسی کنفرم کر کے تے فیر تینوں دساں گے، ٹھیک اے نا؟ قاسم علی کدھر گیا؟ ساڈے واسطے بڑی خوشی دی خبر آ۔ آہو۔ بھلا کی؟ بھا جی کتھوں چڑھ کے اندر جا کے بیٹھا۔ ایہہ وی گل۔ ہاں جی، اللہ نے اوہنوں تندرستی دے دتی ماشاءاللہ، ہن کھان پین لگ پیا۔ اینیاں دا ہو گیا، شاید اللہ ایہنوں صحت دے ای دیوے کوئی۔ ودھی نوں سلام آ، ہاں، ودھی نوں سلام آ۔ کل وی دسیا سی کہ ودھی نوں سلام آ، جیہدی ودھی اوہنوں مار کوئی نہیں سکدا دوستو، جیہدی گھٹی آ اوہنوں بچا کوئی نہیں سکدا۔ کوشش اسی دوسریاں دی وی پوری کیتی اے کہ نہیں، بہرحال جو رب نوں منظور اے کہ جنا دکھ جگنو کٹیا نا، مینوں ایہہ سی وی جگنو بچ جائے گا۔ کنے دناں دا، ہاں۔ جنے اولمپک ایئر دے وچ گائیاں آئیاں سی نا، پوند مر گئیاں، جنہاں نے 10 دن کڈھ لئے سی، اوہ بچ گئیاں سیگیاں۔ جگنو بڑا دکھ کٹیا، بڑا دکھ کٹیا۔ جگنو لگے کھان پین وی لگ پیا سیگا۔ بہرحال جو رب نوں منظور سیگا، اللہ ایہنوں تندرستی دیوے۔ مینوں ویکھ کے یقین کرو بڑی اس گل دی خوشی ہے۔ ویکھو کوئی 1.5، 2 فٹ چڑھائی چڑھ کے اندر گیا، یعنی کہ اوہنوں چ اینی طاقت الحمدللہ آ گئی اے کہ اندر چلا گیا۔ سویرے بھائی بون لیس جیہا لیا کے ایہنوں ناشتہ کرایا۔ میں کہیا ناشتہ کر ذرا، ٹھنڈا موسم سی نا اج۔ آہو، اج تے ہن زیادہ ہن نہیں پاؤنا۔ اودوں میں ادھا کلو لیا کے پا تا لالچ نوں کہ ذرا میں کہیا کھائے گا، ہلکا ہلکا سٹارٹ کراں گے۔ اور ایہہ سارا ایہنے کھا لیا، ادھا ایہنے نگل دتا، اگل دتا تے ادھا ایہہ کھا گیا۔ تے لو جی، حاجی جی ایہنوں ہن اندر تاڑو۔ تسی مینوں شک شبہے چ پا تا جی، میں تے ایہدی اج ویڈیو بنا کے تے ارادہ سی میرا فل ٹک ٹاک تے لاؤن دا، پر حاجی جی نواں سسپینس پا تا۔ مینوں جتھے زیادہ شک پیا نا، مینوں پیٹ توں نہیں، میں جدوں پھڑ کے ویکھی تے مینوں ایہدی وجائنا توں لگدا، کیونکہ اوہ اوہدی سویلنگ ہیگی اے، اوہ نہیں شک جاندا ہوندا کہ یار ایہہ اک پریگننٹ لگدی اے۔ بہرحال چلو، اک دفعہ الٹراساؤنڈ چ کچھ نہیں ہوندا کرواؤن دے وچ، کنفرم کرا لاں گے۔ دعا کرو اللہ پاک ایہہ جیہڑی خوشی آؤنے والی اے نا ساڈے واسطے، ایہہ پازیٹو ای ہووے تے انشاءاللہ اک دفعہ فیر ڈیرے تے رونق لگ جائے گی۔ اور جی اج آؤنا سی بندے لین، تے اوہ آئے کوئی نہیں لین واسطے۔ تے مینوں کل ویڈیو میری ایتھے یوٹیوب توں ویکھ کے وی تے ٹک ٹاک توں وی اینے بندے فون کری جاندے، "بھائی سانوں دے دیو، ساڈے کول بھاویں اضافی پیسے لے لوو۔" اوہناں میں اج کیتا رابطہ، میں کہیا چودھری تیرا اج دا ساڈا وعدہ سی، تسی آئے نہیں۔ تے کہندا سیگا کہ نہیں بھائی میں نا سویرے جیہڑا نا کہندا انشاءاللہ لازمی آ جاں گا، دنے بارش پیندی رہی۔ چلو میں کہیا بارش ای خیر اے، سویرے میرا ویر میں کہیا پہنچ جاویں، کیونکہ بڑے سارے ویر بھرا میں کہیا ناراض ہو رہے آ۔ تے ایہناں والے ویکھو منجی نہ مارے، اودھر میں تاں نہیں بنھی بیماری دے ڈر توں، ایہنوں میں کمرے چ ای رکھیا ہویا ایتھے۔ ایہہ کی لے آیا جی قاسم؟ میں کہیا میں چوچا لے آیا چا کے۔ کیہدا بچہ؟ شارک دا۔ شارک دا۔ ایہہ کتھوں پھڑ لیا؟ ایہہ میں چلا سیگا گھر تے اج لیٹ ہو گیا نا، بوہے دی تقدیر ودھی سی۔ واہ، ویکھ لا۔ میں تاں ادھر نوں گیا تے آواز آؤن ڈئی، میں دیکھیا ڈھکن چک کے ایہدے وچ پیا وا۔ کاہدے گٹر وچ ڈگیا سیگا؟ میں کہیا دیکھ لے جی ودھی سی، اج میں تاں لیٹ ہو گیا، نہیں تے ایہنوں ہن پتہ، ایہنوں اوتھے کی چھڈ دے، میں کہندا۔ ایہدے ہیگے کوئی ماں پیو اوتھے کہ نہیں؟ اوتھے پھرن ڈئے۔ ویکھ لا، جیہدی زندگی ہوندی، اللہ تعالیٰ نے جان بچاؤنی اے۔ نہ توں لیٹ ہوندا، نہ توں جاندا، کیا بات اے۔ ودھی سی۔ تے نہ توں مینوں تاڑ کے جاندا۔ میں اندر گیا، میں ایہہ وی گل آ۔ ہیں؟ میں تینوں آپ کھا لیا، میں کھول دتا۔ تے میں تینوں آوازاں ماریاں، میں کہیا میں تاں آیا وا۔ اوہ میں اندر گیا واں اوہناں نوں روٹی پاؤن لئی، میں اوہناں کہیا دروازہ بند کر دے، ایہنے بھائی پھسا کے وی لکڑ پھسا دتی۔ میں آوازاں ماریاں نا، قاسم دروازہ کھولیں، میں ہلا رہیا، اوہ کھول ای نہیں رہیا ہیگا۔ اوہ ربوں کتے اوہ بچہ وکھاؤن لیا کے۔ ویکھو جیہدی زندگی، تہانوں دسیا کہ اوہنوں کوئی نہیں اپنا مار سکدا۔ اوہ کتھے لیٹ ہویا، نہیں تے ایس ٹائم گھر چل جاندا۔ گٹر دے اندر ڈگیا، اوہدے ڈھکن لگا، پھڑپھڑاہٹ دی آواز آئی تے اوہ ویکھ لو کتھے شارک دا بچہ بچ گیا۔ دوستو، اج دے ولاگ دا ایتھے کردے اختتام، کیونکہ تھوڑا جیہا کم پیا، جا کے ویڈیو وی لاؤنی اے تے میں اوہنوں اپنا اجے بچیاں نوں وی خوراک شراک پاؤنی، سارا نظام کرنا اے۔ تے انشاءاللہ تعالیٰ کل ملاں گے سوہنے جیہے ولاگ دے نال۔ اج میں جانا سیگا چھانگا مانگا، گھروں نکلے وی آں، ٹھیک اے، تے اوتھوں اک ڈاگ لینا سیگا، اوہ لین واسطے نکلے وی آں، پہنچے وی آں، رستے چ اپنا مین روڈ چڑھے تے بارش نے اخیر کر چھڈی۔ تے اوتھے اگے جتھے جانا سیگا اوہنوں وی کال کیتی، اودھر وی بارش سیگی، فیر پروگرام کینسل کرتا۔ ہو سکدا انشاءاللہ کل سنڈے آ تے کل دا پروگرام بنے۔ تے دعاواں چ یاد رکھیو، ملاں گے نیکسٹ ولاگ چ فیر۔ اللہ حافظ۔